میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لو انزلنا هذا القرآن على جبل لرأيته اگر اسی اس قرآن پہاڑاں تے نازل کر دیندے لرأيته اے مخاطب تو دیکھدا خاشعا متصدعا من خشیت اللہ اے اللہ دے ڈر دی وجہ تو پھٹ جاندے ریزہ ریزہ ہو جاندے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ اے مثالا مضمون اسی بیان کرنے واسطے لوکاں دے لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ تاکہ وہ ایدے اندر سوچو بچار کرم واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذل جلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 28واں پارہ سپارے دا رکوع چھٹا سورت دا نام سورہ الحشر سورت دا رکوع تیسرا اللہ رب رحمان نے جس طرح سارے دناں چوں اس دن جمعۃ المبارک نو افضلیت بخشیے ساریاں راتاں چوں لیلۃ القدر نو عزت اور عظمت بخشیے سارے پتھراں چوں حجر اسود نو مقام بخشیا سارے پانیاں چوں زم زم نو عظمت فضیلت دیتی ہے سارے مہینیاں چوں
رمضان المبارک نو افضل و بہتر بنایا، سارے منزل من اللہ کتاباں چوں قرآن پاک نو اللہ ذوالجلال نے سب تو افضل بنایا۔ جس رب نے آمینہ دے لال علیہ السلام نو سارے نبیاں تو آلہ بنایا، اس رب نے اس آلہ نبی نو کتاب بھی سب تو آلہ عطا فرمائی ہے، جس تو مراد اے قرآن پاک اللہ دا نازل کردہ اس کلام پاک نو اللہ نے جو فضیلت بخشی ہے، میں یہ سمجھنا اگر اے دے فضائل، اے دے مناقب، اے دی عظمت، اے دی رفعت، اے دا وقار، اے دا مقام، اے دی بلندی بیان کرنا شروع کر دئیے، راتاں مک جان، دن بیت جان، ماہ و سال گزر جان، انساناں دیاں زندگیاں کھپ جان، لیکن عظمت قرآن دا حق ادا نہیں ہو سکتا۔ میں اے سارے مضامین نو کلوز کردہ ہویا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں چاہاں گا کہ توانو جس عنوان نال میں اپنی گزارشات سناواں، وہ عنوان بنے گا تاثیر قرآن۔ میری آج دی پوری گفتگو دا خلاصہ اللہ دے قرآن دی تاثیر دے حوالے نہ ہوئے گا۔ کیڑے کیڑے موقع نے جتھے قرآن نے سینیاں نو نرم کر دیتا، کیڑے کیڑے مواقع نے تے کیڑے کیڑے افراد نے جنہاں نے اللہ دا قرآن پڑھیا تے قرآن نے دلاں تے اثر جما دیتا۔ آئیے ذرا آج اللہ دے قرآن دی تاثیر نو دیکھیے اور بڑے انہماک نال، بڑی محبت نال اور اللہ دے گھر دے تمام تر آداب نو ملحوظ خاطر رکھ کے اج بیٹھنا، شاید کہ قرآن دی کوئی آیت میرے دل تے تیرے دل تے اثر انداز ہو جائے اور میری تیری نجات دا ذریعہ اور سبب بن جائے۔ ابتدا دے اندر اے بات ذرا نوٹ فرمانا کہ رب العالمین نے انسان نو پیدا فرمایا، اے جنیاں چیزاں نے، قرآن نے، صاحب قرآن نے، اے دن نے، اے راتاں نے، اے سورج دی آمد، ستاریاں دی گردش، چاند دا جانا، یہ سارا انسان لئی چونکہ بنایا تے انسان ایک خمیر جیڑا یعنی اے دی بنیاد مٹی تو بنائیے، مٹی تو رکھیے۔ اللہ نے انسان نو پیدا بھی مٹی تو فرمایا اور اے دی خوراک دا انتظام بھی مٹی تو ہی فرمایا۔ دو چیزاں دا مجموع ہے انسان،
ایک جسم ہے اور ایک جسم دے اندر روح ہے. اللہ ذل جلال نے انہاں دونوں چیزاں نو بیان فرمایا. اے جسم نو مٹی تو بنایا، اے دی خوراک دا انتظام بھی مٹی چوں فرمایا. اللہ ذل جلال نے انسان نو روح عطا فرمائیے. روح چونکہ امر ربی ہے، آسماناں تو نازل ہوئی ہے، اے دی خوراک دا انتظام بھی آسماناں تو فرما دیتا. تسی آکھو گے دی دلیل کی ہے؟ آؤ ذرا اللہ دا قرآن سن دے جانا اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا نوٹ فرما دے جانا. میں انشاءاللہ الرحمن آج پوری کوشش کراں گا کہ تواڈے سامنے میں زیادہ تو زیادہ اللہ دے قرآن دیاں آیتاں تلاوت کردا جاواں اور اپنے دلاں نو اج قرآن دے نور نال منور کر لئیے تے معطر کر لئیے. سنو ذرا، اللہ نے انسان نو مٹی تو بنایا. کتھے لکھیا؟ سپارہ 18 اعلان خداوندی. اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ. تڑپ جایا کرو، چوم جایا کرو. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. دا مفہوم نوٹ فرمانا. اللہ فرماندے نے اساں بندے نو مٹی تو پیدا فرمایا، انسان نو اساں مٹی تو پیدا فرمایا. پھر ایک خاص ذریعے نال اللہ فرماندے نے ماں دے رحم دے اندر نو پہنچایا. اللہ نے اس جڑا ذرہ اینو ایک خون دا لوتھڑا بنایا، پھر اینو گوشت دا رنگ دتا، پھر گوشت دے وچوں اللہ نے اے دیاں ہڈیاں تیار فرمایا، اے دا ناک منہ متھا تیار فرمایا، اے دے ہاتھ پیر اللہ نے عطا فرمائے تے تیار فرمائے. اے ساریاں چیزاں بیان کر کے نا اللہ فرماندے نے فتبارک اللہ احسن اور کڈا سونا کاریگر جنہیں آ سونیاں سونیاں شکلاں بنا دیتیاں نے. پتہ لگا انسان نو مٹی تو بنایا. ہن اے دی جیڑی خوراک ہے او بھی مٹی تو پیدا فرمائی ہے. کتھے لکھیا؟ اے سپارہ پہلا تے سورت دا نام ہے سورہ بقرہ. اللہ فرماندے نے اے میرے محبوب اعلان فرما دیو الذی جعل لکم الارض فراشا. سبحان اللہ. الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون.
اللہ فرماندے نے اساں آسماناں نو بنایا، اساں زمیناں نو بنایا، اساں آسماناں تو پانی نازل فرمایا، اللہ نے زمین دا سینہ نرم فرما دیتا، زمین نے اپنیاں انگوریاں بنائیاں تے او اساں تہاڈی خوراک بنا چھڈیے۔ پتہ لگا جسم مٹی تو بنیا، اے دی خوراک بھی مٹی چوئیے۔ ہن جیڑی روح ہے، روح دے بارے اللہ دا قرآن کہہ رہا یسألونک عن الروح، میرے سونیا لوکی تواڈے کولوں پوچھ دینے، مکے والیاں نے یہودیاں دے کہن تے سوال کیتا، آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اے دس خان روح کی شے، میرے آقا خاموش نے اللہ فرماندے نے یسألونک عن الروح، اے نبی دس روح کی شے، سونیا تیرے کولوں سوال کر دینے تے تو جواب کی دینے، قل الروح من امر ربی، قل الروح من امر ربی، روح میرے رب دا حکم ہے، یعنی اللہ نے آسمانہ تو نازل فرمائیے، اللہ یہ روح آسمانہ تو آئیے تے پھر یہ دے واسطے بھی غذا دی لوڑ، جویں بندے نو مٹی تو بنا کے اے دی غذا مٹی چوں تیار فرمائیے، کتے امب پک رہنے، کتے جامنو رسے نے، کتے جناب مونجیاں پک رہیاں نے، کتے گندم دے سٹے نکل رہنے، کتے سبزیاں نے، کتے ترکاریاں نے، اے عرشاں والیا ربا تے پھر اس روح واسطے غذا کیے۔ اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اپنا قرآن نازل فرما دیتا، اور سونے جویں تینو زمین چو کئی قسم دیا انگوریاں مل جاندیاں نے، جویں تینو زمین دے وچوں ترکاریاں مل جاندیاں نے، کتے کوئی سبزی ہے، کتے کوئی سبزی ہے، کتے کوئی پھل نے، کتے کوئی فروٹ نے، اسی طرح اللہ نے آسمان تو تیرے میرے روح دی غذا نازل کر دیتی ہے، اور اگر میں انج کہاں تے مبالغہ نہیں ہوئے گا، اور جویں تیرے جسم واسطے سبزیاں ترکاریاں نے، ایویں تیرے روح دی غذا واسطے کتے آمینہ دے لال تے بکرا نازل ہو رہی ہے، کتے میرے مصطفیٰ تے آل عمران اتر رہی ہے، کتے اللہ نے تیرے روح دی غذا واسطے سورہ نساء نو نازل فرمایا، کتے میری تیری تلاوت واسطے یاسین نو نازل فرمایا، کتے سورہ طٰہٰ نو نازل فرمایا، کتے والتین نو نازل فرمایا، کتے سورہ بلد نو نازل فرمایا، کتے سورہ فلق نو نازل کیتا، کتے سورہ ناس دیاں تلاوتاں نے، اور فرمایا میرے بندے میرے قرآن دا ایک ایک حرف نو پڑھتا جا تے اپنے روح واسطے غذا حاصل کردا جا۔ اے اللہ دا قرآن ہے، اللہ سانو اس قرآن نہ سچی محبت نصیب فرما چھڑے۔ آؤ ذرا اے بھی بات نوٹ فرمانا، اس قرآن نو عظمت اور رفعت عرش والے رب نے جو عطا فرمائی ہے او دیتے بھی ذرا جاندیاں جاندیاں نظر مار لئیے۔ میرا دل کردہ میں تو انو آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا، اور ساڈے والوں کروڑا ارباں اپنے نبی تے درود و سلام دیاں بارشاں برسانا۔ سنو ذرا پیغام مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم آمینہ دلال تو روایت کرنے والے جناب ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اجے زمینہ
زمیناں پیدا کیتیاں نہیں گئیاں، اجے آسماناں نو بنایا نہیں گیا، اجے زمین دے سینے چ پہاڑاں دیاں میخاں گڈیاں نہیں گئیاں، اجے زمین و آسمان دا نظام بنیا ہی نہیں۔ اے نظام بنان تو 1000 سال پہلے، کنے سال؟ 1000 سال پہلے اللہ ذوالجلال والاکرام نے اپنے فرشتیاں دے سامنے سورہ یاسین پڑھی ہے۔ حدیث پاک دے الفاظ نے اللہ زمین و آسمان دا نظام بنان تو پہلا 1000 سال پہلا اللہ نے اپنے فرشتیاں نو اکٹھیاں فرمایا، اللہ نے انہاں تے سورہ یاسین دیاں تلاوتاں کیتیاں۔ او کاموں کی والیو، ارد گرد تو آن والیو، کتاب و سنت دیو پروانیو، قرآن میں پڑھا، قرآن میری جماعت دا کوئی خطیب پڑھے، قرآن میری جماعت دا کوئی قاری پڑھے، قرآن میری جماعت دا کوئی ادیب پڑھے، قرآن مسجد دا کوئی خطیب پڑھے، آندے او لو جناب فلاں بندہ قرآن پڑھدا او تے کلیجے ہی ٹھنڈا پاندا جاندا او تے موتیاں دیاں لڑیاں پروئی جاندا۔ او میں آنا جتھے قرآن پڑھن والا آمینہ دا لال ہوئے اوتھے دلا تے کنا اثر ہوئے گا۔ اور میں تے ذرا اس تو بھی اگے جانا، اور جتھے قرآن پڑھن والا خود رحمان ہوئے، جتھے قرآن دی تلاوت کرنے والا، اور جیڑی گل شاعر لکھدا، جیڑی بات شاعر لکھدا، شاعر اپنا کلام آپ پڑھے تے او دی تاثیر ہی کچھ ہو رہے، او دا انداز ہی کچھ ہو رہے، او دے طرز تکلم ہی کچھ ہو رہے۔ اے نازل قرآن نو کرنے والا کون ہے؟ بولو کون ہے؟ نازل کرنے والا اللہ تے جے اللہ آپ قرآن پڑھے تے انداز کڈا سونا ہوئے۔ میرے آقا علیہ السلام فرماتے 1000 سال پہلے اللہ ذوالجلال نے فرشتیاں دے سامنے سورہ یاسین دی تلاوت فرمائی، تے فرشتے آپس وچ آندے نے او کڈی خوش نصیب امت جدے تے اے قرآن نازل ہوئے گا، او کڈی عظمت والی امت ہوئے گی جدے تے اللہ انج دیاں صورتاں قرآن دیاں نازل فرمان گے، اور او دل کڈے خوش نصیب ہون گے جنہ سینیاں تے اللہ دا قرآن اترے گا، او نہ سینیاں وچ محفوظ ہوئے گا، تے او زبان کڈیاں خوش نصیب نے جیڑیاں اس قرآن نو پڑھن گیاں۔ یعنی 1000 سال پہلے اللہ ذوالجلال نے اس سورت نو اپنے فرشتیاں دے سامنے پڑھے آئے، اور تاں یہ سورت دے متعلق بھی فرمایا حدیث پاک دے الفاظ نے، انا انس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان لکل شیء قلبا وقلب القرآن یاسیر ومن قرأ یاسیر کتب اللہ له بقراءتها قراءة القرآن 10 مرات۔ ترجمہ کیا، ترجمہ سنو۔ حضرت انس فرماتے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہر شے دا دل ہوندا، کیوں جی؟ ہر شاید بڑے تو بڑا کوئی جانور ہے، چھوٹے تو چھوٹا کوئی پرندہ، اللہ نے سارے ہی دل عطا فرمایا۔ تیرے میرے سینے وچ بھی پہلو وچ دل تڑکدا ہے، اور نکی جی کیڑی زمین تے ٹر دی ہے، اللہ نے انہوں بھی دل عطا فرمایا۔ اس تو بھی نکیاں کئی مخلوقاں نے دیوار تے بیٹھی ہوئے تے ویکھے ہی نہیں
جاندا انیاں معمولی معمولی پونڈیاں جیاں ہوندیاں نے لیکن اللہ نے انہاں نو بھی دل عطا فرمائے نے ہر شے دا دل ہویا کردا تے آقا علیہ السلام فرماندے نے وَقَلْبُ الْقُرْآنِ یاسین جویں ہر شے دا دل ہوندا ایویں سارے قرآن دا دل سورہ یاسین جویں ہر شے دا دل ہوندا ایویں سارے قرآن دا دل سورہ یاسین اور میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک وار سورہ یاسین دی تلاوت کردا اللہ اونوں 10 قرآن پڑھن دا ثواب عطا کر دیندے نے اے جو اللہ دا قرآن جدیاں عظمتاں دیاں تما آمنہ دے لال علیہ السلام بھی پا رہے ہیں اور جدی تاثیر دے چرچے آج تک ہو رہے ہیں اور یار قیامت دیاں دیواراں تک ہوندے رہیں گے جو تاثیر اللہ ذوالجلال نے قرآن دیاں آیتاں وچ رکھی ہے اور تاثیر دنیا دی کسے کتاب دے اندر موجود نے جو تاثیر اللہ نے اپنے مصطفیٰ علیہ السلام دے فرمان وچ رکھیے او تاثیر دنیا دی کسے اور کلام دے اندر موجود نہیں اللہ ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج سیدہ عائشہ صدیقہ میرے نبی دی زوجہ محترمہ میری تے تواڈی اما جان سیدہ عائشہ میرے نبی دے نال نے تے دوویں جی ٹرے جاندے نے ایک گلی چوں لنگے نے اس گلی وچ حضرت ابو موسیٰ اشعری دا گھر وی آوندا ہے اور میرے ویرا میرے دوستاں ذرا اپنے دل نو اللہ دے قرآن تے نبی دی سنت وال متوجہ فرمانا اور اس حدیث دے بعد اپنے گریبان دے اندر ذرا جھانکنا میرے آقا علیہ السلام اپنی بیوی عائشہ دے ہمراہ انج گلی چوں گزر رہے نے تے حضرت ابو موسیٰ قرآن پہ پڑھ دے نے حضرت ابو موسیٰ قرآن دی تلاوت پہ کر دے نے بی بی عائشہ دے قدم بھی رک گئے تے میرے نبی دے قدم بھی رک گئے بی بی عائشہ بھی کھلو گئی میرے آقا علیہ السلام بھی کھڑے ہو گئے نے میرے تیرے گھر اج جیڑا نمونہ پیش کر دینے اور میرے تیری غیرت دے بھی منافی ہے دعا کرے اگر اج میرا تیرا معاشرہ بگاڑ دا محتاج بگاڑ ایدے چ پیدا ہو گیا اللہ میرے تیرے معاشرے دی اصلاح فرما چھڑے اج ساڈے گھراں دے اندروں آواز ہوندی ہے کتے کنجراں دی آواز آ رہی ہے کتے جناب گلوکاراں دیاں آوازاں اٹھ رہیاں نے اور کیسا عجیب دور آ گیا اور کنجرانو اے گلوکار قرار دیتا جا رہا اور انہاں دے جناب جھنڈے عزت دے گڈے جا رہے ہیں انا للہ و انا الیہ راجعون ساڈے گھراں چوں تپلیاں دی آواز آ رہی ہے ساڈے گھراں چوں سرنگی دی آواز آ رہی ہے ساڈے گھراں چوں بکواسات اٹھ رہی ہے کاش کہ انہاں گھراں چوں رب دا قرآن سنایا جائے میرے پاک پیغمبر علیہ السلام گزر رہے ہیں حضرت ابو موسیٰ قرآن دی تلاوت پہ کر دینے میرے آقا کھلو گئے تے قرآن دیاں تلاوتاں سنن لگ پیا آپ فرما دینے عائشہ اے ابو موسیٰ نو حضرت داؤد دے ترنم چو اللہ نے کچھ ترنم عطا کر دیتا ہے دن چڑھیا نا دن چڑھیا تے میرے پاک پیغمبر علیہ السلام انج تشریف لے آ رہے نے تے اگوں ابو موسیٰ بھی میرے نبی نو مل پیندے نے ملاقاتاں ہوندیاں نے میرے آقا فرماندے نے کاش ابو موسیٰ تو راتی مینوں ویندا جدوں میں تیرے گھر دے باہر کھلو کے تیرا قرآن پیا سندا سا اینو ایڈی سونی آواز عطا فرمائیے انج لگدا جناب داؤد علیہ السلام دے او ترنم پری آواز جو اللہ نے تینوں بھی کچھ
عنایت کر دیتا. اور حضرت داؤد علیہ السلام دے بارے ہوندا ہے کہ حضرت داؤد جدوں زبور دی تلاوت کر دینا اللہ دی قسم پرندے اپنیاں پروازاں روک لیندے. حضرت داؤد زبور پڑھ دے بڑے بڑے وحشی درندے جڑے نے آ کے حضرت داؤد دا گھیرا پا کے بہ جاندے. جب تک زبور پڑھ دے رہندے او درندے تے پرندے ہر شے تو بے نیاز ہو کے جناب داؤد دی تلاوت سندے رہندے. اور اتھے ہی بس نہیں، حضرت داؤد علیہ السلام دی آواز اتنی سریلی، آواز اتنی پیاری، جے کتے پتھراں دے کول بہ کے اے زبور دیاں تلاوتاں شروع کر دیندے اللہ دی قسم پتھر چوم اٹھ دے تے نال اچھی اچھی جناب داؤد دے زبور پڑھن لگ پیندے. میرے آقا فرماندے نے انج لگدا کہ تینوں جناب داؤد علیہ السلام دی آواز انہاں دے ترنم چو اللہ نے ایک حصہ عطا فرما دیتا. قرآن نو پیار نہ پڑھنا، محبت نہ پڑھنا، اللہ اللہ. ارے بھی بات میرے آقا علیہ السلام نے فرمایا من لیس منا من لم یتغنى بالقرآن. آپ فرماندے نے جیڑا سونی آواز نال قرآن نہیں پڑھدا وہ ساڈے وچوں ہی نہیں. ساڈے آئی اجے رولے نہیں مکے لے تارا لا کے پڑھتے نے، ترزا لا کے قرآن پڑھتے ہیں. اللہ ذل جلال دی قسم ہے اے آمینہ دے لال تے قرآن نازل ہویا اور میرے پیغمبر دی زبان دے الفاظ نے. اور جیڑا قرآن نو سونی آواز نال نہیں پڑھتا وہ ساڈے وچوں ہی نہیں. لیسا منا، تینوں نہیں آندی تے ساڈا قصور کی ہے؟ تینوں نہیں آندی تے ساڈا جرم تے گناہ کی ہے؟ میرے آقا فرماندے نے لیسا منا، لیسا منا، او بندہ ساڈے وچوں ہی نہیں جیڑا قرآن نو سونی آواز نال پڑھدا ہی نہیں. قرآن پڑھیا کرو، قرآن دی تلاوت کریا کرو ایس انداز نال کہ اللہ ذل جلال والی کرام دے فرشتے بھی چوم اٹھن. آؤ ذرا میں تانوں اللہ دے قرآن دیاں آیات سناندا جاواں اور تواڈے دل و دماغ دیاں تختیاں نو اللہ ذل جلال دے قرآن دے نور نال منور تے معطر کرن دی کوشش کراں. ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے. آپ فرماندے نے عائشہ گل سن. آواز دیتی اما جی عائشہ نا تھوڑیاں جہاں لیٹ ہو گئیاں تے آ کے عرض کر دیا نے جی حضور میں حاضر ہاں. عائشہ اینی دیر کر دیتی یا؟ عرض کر دیا نے سونیا دیر تا ہو گئی ہے میرے آقا دی مسجد تے آپ دے حجرے دی دیوار ایک ہی سی، درمیان چ کھڑکی بھی سی. اما جی عرض کر دیا نے سونیا پتہ نہیں مسجد وچ کیڑا صحابی ہے او قرآن پیا پڑھدا سی تے میں قرآن ہی سنن لگ پئی. آقا بڑی سونی آواز نہ قرآن پڑھدا سی پیا تے میرے قدم ایسے رکے نے کہ میں قرآن ہی سنن لگ پئی. میرے آقا علیہ السلام آرام فرما رہے سن. آقا چھیتی نال اٹھے اپنی چادر نو اپنے اتے لے آتے سیدھا مسجد دے اندر آ گیا. میرے آقا نے آ کے ویکھیا حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دے. حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دے. میرے آقا علیہ السلام نے آسمان وال نگاہاں اٹھائیاں آندے نے الحمدللہ الذی، اے میرے اللہ تیرا کروڑوں بار شکر ہے اللہ ایڈی سونی آواز والے بندے میری امت وچوں پیدا فرما دیتے نہیں. اللہ تیرا شکر ہے جن نے ایڈی سونی آواز والے بندے میری امت وچ پیدا فرما دیتے نے جڑے تیرا قرآن پڑھ دے نے تے چوم چوم کے پڑھ دے نے. تیرا قرآن پڑھ دے نے تے مزے لے لے کے پڑھ دے نے. تیرا قرآن پڑھ دے
نے تے دل نو حاضر کر کے پڑھتے ہیں. اللہ دا قرآن پڑھیا جائے اللہ دی قسم ہے دلاں تے اج بھی قرآن ضرور اثر کردا ہے. اے تے ساڈی بد نصیبی تے بد قسمتی ہے نا کہ نہ سانو سنان دا ول آوندا تے نہ سانو سنن دا ول آوندا. اور دا نتیجہ یہ نکلدا کہ قرآن جس انداز نہ ساڈے دلاں تے اثر انداز ہونا چاہیے اس انداز نہ قرآن ساڈے دلاں تے اپنا اثر نہیں چھڑدا. آؤ ذرا سن لو اللہ دا قرآن نوٹ کر لو. میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام نبی قرآن پڑھن نبی قرآن پڑھن تے دلاں تے اثر ہوندا کہ نہیں؟ آ ویکھو ہون لگا جی اثر. حضور علیہ الصلوۃ والسلام طائف تو واپس آ گئے نے تے طائف والے گنڈیاں بدماشاں نے میرے نبی نو بجائے اس دے آپ دی گل سن دے آپ دی دعوت قبول کر دے انہاں میرے آقا علیہ السلام تے پتھراں دیاں بارشاں برسا دتیاں نے. نبی دے جستے اطہر نو انہاں ظالماں نے لو لوہان کر دیتا ہے. میرے آقا علیہ السلام واپس مدینہ طیبہ تشریف لے آ رہے ہیں. اللہ دے آپ پیغمبر علیہ السلام مکہ معظمہ تشریف لے آ رہے ہیں تے اجے شہروں باہری نے ایک جگہ میرے آقا کھلو گئے نے. فرمایا چلو نماز ہی پڑھ لاں. میرے نبی قرآن پڑھن لگ پے. آقا قرآن پڑھن لگ پیا تلاوتاں کرن لگ پیا. ایک جنہ دی جماعت گزر رہی ہے انہاں سنیا ایڈی سونی آواز نال کون قرآن پیا پڑھدا ہے. میرے آقا دے پیچھے آ کے اے قرآن سنن لگ پیندے نے. قرآن دیاں تلاوتاں سنیا واپس اپنی قوم تے برادری وال چلے جاندے نے. اللہ ذوالجلال نے اپنے نبی تے قرآن نازل فرما کے اس واقعہ دی اطلاع اپنے محبوب علیہ السلام نو عطا فرما دیتی ہے. اے میرے سونیا کوئی گل نہیں جے انہاں طائف والیاں نے تیری گل نہیں سنی تے میں جنہ دی جماعت نو تیریاں گلاں سنا دتیاں نے انہاں تیری گل نہیں مننی میں انہاں نو تیرا تابعدار بنا دیتا ہے. اور اللہ دا قرآن کل اوحیا الیہ انہ استمع نفر من الجن وقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد وآمنا به ولن نشرک بربنا احدا. میرے پاک پیغمبر علیہ السلام جی سونیا جنہ دی جماعت نے تیرا قرآن سنیا اپنی قوم تے برادری نو جا کے آندے نے انا سمعنا قرآنا عجبا. عجیب ہی اساں اج ایک کلام سنیا عجیب ہی ایک قرآن سنیا. او کردا کی ہے یہدی الی الرشد فآمنا به او لوکاں نو ہدایت دی طرف رہنمائی کردا تے اسی تے او دے تے ایمان لے آئے اور حج دے بعد اساں وعدہ کر لیا ولن نشرک بربنا احدا. اج دے بعد اساں رب نال وعدہ کر لیا کہ شرک کرنا. اب بولو شرک کرنا. اور تسی بھی رب نال وعدہ کر لو. ہزار ہادہ اجتماع ہے اج جمعۃ الوداع ہے رمضان مبارک دا آخری خطبہ جمعہ. زندگی دا ساتھیوں پتہ نہیں اگلے سال میں ہونا کہ نہیں تسا ہونا کہ نہیں کوئی پتہ نہیں. اج رب نال وعدہ کر لو ہزار ہادی تعداد دے اندر میریاں ماما بہنا آئیاں نے میں رب دا واسطہ دے کے کہاں گا
کوئی مینوں اے چو ذاتی لالچ نہیں، کوئی مینوں اے چو تما نہیں، کوئی مینوں اے چو ہرس نہیں، میں رب دا واسطہ دے کے کہاں گا اپنے عقیدیاں دی صلاح کر لو اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر بیٹھ کے رب نال وعدہ کر لو اللہ جب تک زندہ رہو گے تیرے نال شرک نہیں کرا۔ جن کارانے جن آندے نے ولن نشرکا بربنا احدا، اساں اج دے بعد اپنے رب نال شرک نہیں کرنا۔ قرآن میرے آقا علیہ السلام نے پڑھیا تے جنہ تے اینا اثر ہویا، ایک وارا قرآن سنیا تے میرے نبی دے تابعدار بن جاندے نے، آقا دے جانثار بن جاندے نے، اور لوگوں قرآن اج بھی دلاں تے اثر ضرور کردا ہے، کوئی پڑھن والا تے ہوئے نا۔ اخبارات نے اس حوالے نہ لکھیا کہ ایک دفعہ مصر دا صدر ناصر اپنے نال دورہ روس کرنے واسطے مصر دے قاری عبد الباسط نو بھی نال لے گیا۔ حکمراناں نو انی توفیق تے گھاٹی ملدی ہے کہ مولویاں نو بھی نال لے جا، تے مولوی بھی جڑے خیر نہ جاندے نے اللہ ہی انہاں دا حافظ ہے۔ ساڈا ملک ساڈا معاشرہ، ہائے اللہ میری توبہ، تو پچھلے دن اخبارات پڑھیا ہوئے گا مدینے ساڈے پی آئی اے دے عملے چو ایک ملازم شراب پیندا پڑیا۔ توبہ اللہ میری توبہ۔ صدر ناصر مصر دا صدر اپنے نال دورہ روس دے نا قاری عبد الباسط نو بھی لے گیا تے مصریاں دی ٹوپیاں بھی بڑیاں عجیب و غریب ہوندیاں نے، اج میں بابے نصر اللہ ہاں دی ہوندی سی۔ اے روس دا وزیر اعظم دیکھ کے بڑا حیران ہویا، کہنے لگا جناب اے نال کی لئی پھردے ہو؟ کہنے لگا اے او بندہ جدے سینے وچ رب دا قرآن ہے، او بندہ جدے سینے وچ اللہ دا قرآن ہے۔ تے انہوں کہنے لگا خروچیف نام دا وزیر اعظم انہوں کہنے لگا جناب تسا تبلے سرنگیاں تے بڑیاں سنیاں نے، راگ رنگ تے بڑے سنے نے، تے جے آنکھیں تے میں تینوں اج اے دے کولوں قرآن نہ سناواں؟ کہنے لگا کوئی حرج نہیں سنن دے اندر۔ تے قاری عبد الباسط ہائے ہائے اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل۔ قاری عبد الباسط قرآن پڑھدا سی پرندیاں دیاں پروازاں رک جاندیاں۔ قاری عبد الباسط اس دربار دے اندر اور روس و ملک جڑے دہریے نے رب نو نہیں مندے، اینا دا بلکہ ایک صدر ایسا بھی آیا، اس بد نصیب نے ایک بت بنا کے اینو پیر نال ٹھڈا ماریا، انہیں آکھیا میں رب نو اپنے ملکوں کڈ چھڈیا ہے، استغفر اللہ ثم استغفر اللہ۔ اور روس دا وزیر اعظم بیٹھا تے صدر ناصر بیٹھا نال حواری بیٹھے نے، تے کہن لگا قاری عبد الباسط نو حضرت قرآن تے پڑھو، ہو سکتا ہے دل تے کوئی اثر کر جائے۔ تے قاری صاحب قرآن پڑھن لگے، کی پڑھن لگے؟ تے پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان۔ قرآن پڑھیا جائے اللہ دی قسم کلیجے ٹھنڈا پہ جاندیاں نے۔ عبد الباسط قرآن پر صدر ناصر آندا ہے میں ایویں کانی دی اک کر کے ویکھیا اے دے تاثرات کی نے چہرے دے،
آندا میں ویکھیا روس دے وزیر اعظم دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں. میں بعد پوچھا جناب کو سمجھ آئی ہے؟ کہنے لگا سمجھ تے کوئی نہیں آئی. انہیں کی آخیا میں عربی جانتا ہی نہیں, مینوں نہیں پتا انہیں کی آخیا. مینوں تے اتنا پتا لگا اے پڑھدا جاندا سی تے میرا کلیجہ پھٹدا جاندا سی. آج بھی اگر قرآن پڑھیا جائے اللہ دی قسم ہے قرآن دلوں تے اثر کردا ہے. ایک دن حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے, کچھ قیدیاں نو لے کے میرے آقا علیہ السلام دے صحابہ آمینہ دے لال علیہ السلام کول پہنچے. میرے آقا علیہ السلام دے کول جبیر ابن مطعم جیڑا اپنے قیدیاں نو چھڑان واسطے آیا آمینہ دے لال علیہ السلام دے کول پہنچیا. آقا بیٹھے نے تے قرآن پہ پڑھتے نے, میرے آقا قرآن پہ پڑھتے نے تے پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم وکتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع. میرے آقا پڑھی جا رہے ہیں جبیر ابن مطعم نبی دے کول بیٹھا ہے. میرے آقا تلاوت تو فارغ ہوئے آپ نے ویکھیا ایدا چہرہ زرد پہ گیا ہے انج تھر تھر کمبدا ہے پیا. میرے آقا علیہ السلام فرماندے نے او جبیر خیر تے ہے وے نا. جبیر کمبن دے اجے کافر ہے, کافر مسلمان نہیں ہویا, کمبن دے خیر تے ہے وے نا. تیرے چہرے دا رنگ پھکا پہ گیا, تیرا چہرہ زرد ہو گیا, گل کی ہے کیوں اتنا پریشان ہے؟ آندا سونیا میں تے انج سمجھدا سا جویں جویں تسی قرآن پڑھدے سو پے مینوں خطرہ پیدا ہو گیا کتے ہنے ہی میرے تے اللہ دا عذاب نہ نازل ہو جائے. میرے آقا علیہ السلام فرماندے نے جبیر کدھر آئے کی لینا آیا؟ آندا سونے نبی آیا تے کسے ہور کم سا. بھلا کی لینا آئے سن؟ قیدی چھڑان آئے سن. کی لینا آئے سن؟ کافراں دے قیدی چھڑان آئے سن. تے اے جبیر کدھر آئے؟ آندا سونے آیا تے کسے ہور کم سا, پر ہن انج کرو نا مینوں پڑھا دیو اشہد اللہ الہ پڑھ لو لا الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. لوگوں قرآن دے اندر تاثیر اجے بھی موجود ہے. قرآن ایسا کلام ہے ایدا حسن ہی بڑا, اس کلام دا حسن ہی چہرے نہیں ویکھے جاندے, چہرہ کڈا سونا ہے اے ویکھیا جاندا ایدا کلام کڈا سونا. چہرہ سونا ہوئے تے گل کچھ ہی ہوئے لوکی آندے نے چولی, تے جے رنگ کالا ہوئے موٹیاں موٹیاں بلاں والا ہوئے بھی غلام تے پڑھدا ہوئے قرآن. تے خدا دی قسم اے دی مثال ہی جگ تے کوئی. ایران دا ایک بادشاہ گزرے ہے, بادشاہاں دے کام بھی نرالے ہی ہوندے نے. ایک دن بیٹھیاں ایک سوچ پیدا ہوئی تے بیٹھیاں ایک شعر دے ذہن چ آ گیا تے آندا در ابلک
کسے کم دیدہ موجود ایران دا بادشاہ شاہ ایران بیٹھا تے ایویں گل آ گئی تے آندا در ابلک کسے کم دیدہ موجود ہن اینا کیا ہوندے تے ایڈے کوئی سیانے نے اینا کو کر کے نا تے اگوں ہن جوڑ نہیں جڑیا پریشان ہو گیا اب تیری کوشش کیتی بڑا محنت تے کیتی پر نہ گل بنی انہیں ایک چٹھی لکھی اورنگزیب نو کہنے لگا اے شیر میرے ذہن چ آیا تے اے دے وزن تے ہن اگلا مصرع میرے ذہن چ نہیں آ رہا تیرے کول کوئی شاعر ہے اونوں کہہ میرا اے شیر مکمل کر چھڑے اے پیغام انو پہنچیا تے اے خط جیڑا اے اورنگزیب دی بیٹی نے بھی سنیا ابو جی دی پریشانی نو ویکھیا ابو جی گل کیے کہن لگے بیٹی انجیں دا شاہ ایران دا خط آیا انہیں ایک مصرع بھیجیا انہیں آکے دے نال دا مصرع بنا کے مکمل کر کے بھیجو کہن لگی ابا جی کوئی گل نہیں اے دے پریشان ہونے والی کیڑی گل ہے اللہ بہتریاں کر چھڑے گا اچھا بیٹی قدرتی گل ہے نا جدوں کتے موقع بن جائے اندر گئی سرما اپنی اکھاں چ پایا تے بعد دفعہ اکھاں چو پانی نکل آوندا سرما او دے نال ملیا جلیا ہوندا انجے دے ہاتھ تے تلی تے اے سرمے دے نال بھیجیا یعنی اُتے اُتے سرما تے وچ پانی دے قطرے نے اے قطرہ انہیں اپنی ہتھیلی تے رکھیا فوراً ایران دے شاہ دا او مصرع ذہن وچ آیا ذہین بڑی سی بڑی وڈی شاعرہ سی انہیں پھر مصرع جوڑیا اپنے دل چ سوچ دی او دا مصرع کی سی آندا در ابلک کسے کم دیدہ موجود مگر عشق بتاں سرما آلود او دا مصرع وے کہ رنگ برنگا چتکبرا موتی کسے نے گھٹ ہی ویکھیا ہوئے گا تے انہیں آکھیا واقعی کسی نے گھٹ ویکھیا ہوئے گا پر جیڑا حسینہ دی اکھ چوں نکلیا سرمے نال ملیا پانی ہوندا او بھی چتکبرا موتی ہویا کردا ہے اللہ اللہ تے نال نے نا ایک اگلی گل کیتی آندی ہے بل بل از گل بگذرد چون در چمن بیند مرا بل بل از گل بگذرد چون در چمن بیند مرا بل بل از گل بگذرد چون در چمن بیند مرا بت پرستی کا کنم چون برہم بیند مرا اے شیر مکمل کر کے بھیج دیتا ایران دے شاہ نے پھر ایک خط لکھیا جناب شیر تے بڑا ہی قابل ذکر ہے بڑا پیارا انج کرو جڑے شاعر نے لکھیا اینو شاہی خرچے تے میرے کول بھیجو میں اپنا مہمان بنانا چاہنا تے بادشاہ پریشان ہو گیا اورنگزیب حیران رہ گیا آندا ہن کی کریں اپنی بیٹی دے سامنے ذکر کیتا بیٹی کہن لگی ابا جی پریشان ہون دی ضرورت کوئی نہیں اینے اپنا کلام پھر لکھیا کہن لگی ایران دے بادشاہواں میں باغ وچ چلی جاواں تے بلبلاں چہکدیاں مینوں ویکھنا بھل جان وے ایران دے شاہواں میں کسے بت خانے چ چلی جاواں برہمن بتاں دی پوجا چھڈ کے میرے ول متوجہ ہو جان پر گل سن لے در سخن مخفی منم چوں بوئے گل در برگے گل اصل گل ہے مخفی اس بیٹی دی تخلص ہے اے دا نام ہے کہن لگی ایران دے شاوا جویں خوشبو اپنے پھلاں تو جدا نہیں ہوندی ایویں میں بھی اپنے کلام تو جدا نہیں جے میرا حسن ویکھنا چاہنا تے میرے کلام وچوں ہی ویکھ
کلام سونا ہوئے زبان سونی ہوئے او دے واسطے رنگ و نسل دا کوئی امتیاز نہیں میرے بھائیو قرآن دی آواز تے قرآن دا کلام سونا بولو اے کلام اے کلام سونا اینو پڑھن والا آمینہ دا لال ہوئے تاں بھی دلان تے اثر کرے اینو پڑھن والا وہ سید ابن حزیر ہوئے تاں بھی دلان تے اثر کرے کہ جے اینو پڑھن والا کوئی مرد ہوئے اے تاں بھی دلان تے اثر کرے اینو پڑھن والی کوئی عورت ہوئے قرآن تاں بھی دلان تے اثر کرے اور میں قربان جاواں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام انج میرے نبی اجے چاندے کی صحابہ نبی دے نال ملے نے آقا دار ارکم دے اندر تشریف فرمانے ادھروں حضرت عمر بھی ٹر پیا رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ عمر آ رہے ہیں آندے نے میں محمد نو نہیں رہن دینا صلی اللہ علیہ وسلم راہ وچ آوندیاں عجیب ماجرا پیش آیا ایک نبی دا صحابی مل گیا ہے آندا عمر اج بڑے غصے نہ تلوار چک کے جا رہے ہیں گل کی ہے کہنے لگا ہونا کی ہے محمد نے سانو بڑا ستایا صلی اللہ علیہ وسلم میں تے اے دے اعلی کام مکان واسطے ہی جا رہا ہوں اے نبی دا صحابی جسمانی کمزوری ضرور پر ایمان بڑا طاقتور آندا ہے عمر دھیان نال جائیں گردن لین چلے کتے دے کے نہ آ جائیں غصہ بڑا چڑھیا پر میں ایڈا وڈا بہادر تے تو مینوں اج دیاں گلاں کیتیاں نے غصہ چڑھیا تلوار انج چکی نا تے نبی دے صحابی نے ایک ہور بغدر سٹ دیتا پتہ کی آندا مینوں تے مار لیں گا تے تیری ماں جمی بہن فاطمہ بھی تے اسے جامعہ محمدیہ چ داخل ہو گئی ہے مینوں مار کے کی لبنا تیری ماں جمی بہن تے تیرا پنوجا اے بھی اسے جامعہ محمدیہ چ داخلہ لے چکے نے اے تو ہی عمر غصے نال واپس ٹر پے آئے ماں جمی بہن دا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا گیا اندر داخل ہویا تے جا کے کہنے لگا فاطمہ خیر اندروں بولن دی آواز آ رہی سی کہنے لگی عمر بس ویسے ہی گفتگو ہو رہی سی اللہ اللہ ایک بہانہ بنایا لیکن گل کھل نہ سکی پھر انہیں تجربہ کیتا کہنے لگا میرے نال بیٹھ کے کھانا کھاؤ بہن نے بھی انکار کر دیتا بہنوئی سعید نے بھی انکار کر دیتا تے گل کھول دیتی عمر اسی مشرک دا جھوٹا کھاندے بولو کھاندے اسی مشرک دا جھوٹا تے مشرک دا ذبیحہ نہیں کھاندے غصہ چودھری نو چڑھ گیا اپنے بہنوئی شہید سینے تے بیٹھ جاندے نے تلوار نکال لیندے نے بہن فاطمہ دوڑ کے اگے آئی انہیں اپنے ویر کولو اپنے خامد نو بچان دی کوشش کی دی انج تلوار دی نوک لگی بہن دی پیشانی چو خون رسنا شروع ہو گیا عمر دے ہوش اڑ گیا اللہ اللہ بہنوئی دے سینے تے بیٹھا ہے تے بڑی پیاری ترجمانی کی تھی سمسام اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے سینے تے بیٹھا تے فرمان دے میں سوچ کے ہٹیا آکے فاطمہ پہننی سوچ کے ہٹیا آکے فاطمہ پہننی لے آکے سنا دے مینوں جو پڑے دن رہنی بھلا جے میرے دل تائیں آ جاوے چیننی سچ مچ نہ دوزخ جاواں پارو انکار دی چوگ مدینے والے تے بی بی فاطمہ کو جواب دین دیئے آن دیئے
اے پاک کتاب کلی پاک رحمان نے، اے پاک کتاب کلی پاک رحمان نے، پڑھ دے بھی او کوئی جڑ پاک انسان نے، ہاتھ نہیں لاؤں دے جڑ مشرک نادان لے، عمر نو پہن اگوں دب کے پئی مار دی، ادھر ہن قسمتاں کھلن لگیاں نے، ہن ترلے ہی کری جاندا، ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی، ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی، رو رو بخشا لاں جڑے بولے میں بولنی، پاک نبی تو سٹاں جندڑی نو کولنی، عمر نو بین اگوں آہو پکار دی، چوک مدینے والے وے عمر جے قرآن سننا چاہنا پہلا غسل تو فارغ ہو، غسل ویر نو کرایا، بہن سامنے قرآن لے کے بہ گئی ہے تے پڑھ دیے تاہا ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی۔ ایتاں تے جدو بہن پہنچی نا عمر دیاں چیخاں نکل گئیاں، تو آہا دیاں ایتاں اجے پہلیاں ہی آئیاں سی، عمر نو فاطمہ جا پڑھ کے سنائیاں سی، چھم چھم روے پیا اے دن دا دہائیاں سی، ہنجواں دے نال داڑی بھج گئی سردار دی، آندانی فاطمہ رب دا واسطہ ہی مینوں محمد دے در دولت لے جا صلی اللہ علیہ وسلم۔ بہن دیا ہمتاں ود گئیاں، بہن دے حوصلے ود گئے تے آندی کی ہے وے تو چور سرکاری ہے، وے تو چور سرکاری ہے بے ادب رسول دا، تو چور سرکاری ہے بے ادب رسول دا، دشمن ہمیشہ رہو نبی مقبول دا، ہاتھ کڑی دارو ہوندا حکم عدول دا، میں ہاتھ کڑی لا کے کھڑساں طرف دربار دی، چوک مدینے والے، اور جدو نیتاں صاف ہو جائے دلاں دے اندر خلوص پیدا ہو جائے، پھر بندہ انہاں نکیاں نکیاں گلاں دی پرواہ کردا، پھر نکیاں نکیاں باتاں دی پرواہ نہیں۔ ہن انقلاب جو آ گیا، قرآن نے جو اپنا رنگ دکھا دیتا، ہن اپنا ہی پیا صافا دند، ہن اپنا ہی پیا صافا دند، اے ویکھو دلیریاں لے فاطمہ پھڑ کے بن لے مشکاں تو میریاں، فاطمہ نے باواں پھڑ کے پیشاں اولیریاں تے صافے دے نال گنڈ کٹ کے مار دی، میرے آقا دار ارکم دے
اندر تشریف فرمان دروازہ کھٹکھٹایا گیا اجازت مل گئی نے عمر اندر چلے گئے میرے آقا نے عمر دے کندھے تو پکڑ کے جھنجھوڑیا عمر دس گا والا کنا کچر میریاں تے اسلام دیاں مخالفتاں کرے گا اے عمر صحیح دسی کی لینا آیا آندا سونے کوئی پوچھن دی کسر رہ گئی ہے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دا نبی دا دیوانہ بن جاندا تے پھر شان کی ملیا جگاں دے پیر اٹھ کے کہو سبحان اللہ جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے تائیں مرید بنا لیا انج گوڈے نال گوڈا لاگے کولی بٹھا لیا عمر نو چودر مل گئی آلی دربار دی عمر عزتاں پا گیا عمر عظمتاں پا گیا پر کدوں عظمتاں ملیاں جدوں قرآن نے او دے دل تے اثر کیتا اج بھی قرآن دے اندر اوہی مٹھاس ہے قرآن اندر اوہی بہار ہے اے دے الفاظ اندر اوہی شیرینی ہے لیکن شرط ہے کہ ساڈے دلاں دے اندر ایمان دی رمق ہونی چاہیے اللہ مینوں تانوں قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس